کی تھی بابا مائی بول دی نہیں میں اکھیا ماں کون ہے کیوں پہ کربلا دی ریت صاف کرنی ہے عرض کی تھی بابا مائی بولی نہیں پر مائی ایڈے درد نال رون دی ہے ادھے رونا ہوئے کہ میری چیخ نکل گئی ہونے امام نے گھٹ کے پتر سینے نال لایا فرمایا اکبر پترا بتائیو مائی کون ہے عرض کی تھی بابا نہیں بتاؤ فرمایا مائی میری اماں فاطمہ وہ تیری دادی زہرا ہے فرمایا جدو مدینے اٹھرے آساؤ امی نے فرمایا سے پترا جدو گھوڑے تو زخمیوں کے ڈگے گا وعدہ کرنی روڑے نہیں چپن دے وانگی پترا تھلے ماں دی جھولی ہوئے گی فرمایا میری ماں آج وفاوانی بھانے آئی ہے میرے پوتریاں نے زخمیوں کے ڈگنے کوئی پتھر نہ دے زخمہ چنا چھپ جائے کہ ماما والے کوئی ماما دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے نوجوانوں عید دیاڑے گزرے تو جنہ دیا ماما جدیاں ادھے نوے کپڑے پا کے پہ پھر دینے ادھے خوشیاں منا دے سن جنہ دیا ماما ٹر گئیاں وہ قبرستان سے جا کے ماما دیا قبران دے پھر رو دے سن نوجوانوں میرے امام نو ماں دیا یاد آیا گئیاں جڑ پہلے 10 محرم دی فجر طلوئے ہوئی نوجوانوں فجری طلوئے ہوئی ادھر نوجوانوں بیلا ہو آگیا جڑ پہلے خونی صبح 10 محرم دی طلوئے ہو گئی کہ باروں باری پھر سارے ٹرے گئے کہ بار حسین دا آیا نوجوانوں دا کی حوصلہ سناواں جنہیں آباد آبادو ایک تھوں ڈھونڈے ایک بادو جا کے آنکھیں مل جائے میرا حسین کربلا دے میدان اندر ویران دے بادو کٹھے کر دائے پترہ دیاں بوٹیاں پہ کٹھیاں کر دائے تلے آسمان بلوے کے آنکھ دینے آج جو لینی لے لے پر قیامت تک لکھاں یزیدی آجان تیرے نانے دا قرآن ریل تو زمین دے نان ڈکن دے میں نوجوانوں میرے امام نے جڑے بلے جبا پہنے آؤ جڑے بلے کمر دے اندر پٹکا امام حسن دا پایا آؤ ہاتھ میں جو تلوار مولا علی دی ذوالفقار پکڑی سر دے ہوتے دستار نانے دی بنی انہیں سیدہ زینب فرما دیاں نے پیرا اے دستار کیڑی آؤ فرمایا اوہی دستار ہے کیڑی پن کے نانا میں راج کرن گیا سی فرما دیاں پیرا انج پہ لگنا ہے کہ میں شب اسرات دولا میں راج کرن چلے آئے فرما دیاں پیرا 2 گھڑیاں ٹھہر جاؤ سیدہ زینب نے ایک صندوق کی جو چٹھی چادر نکالی او لے آ کے ویر دے قدیاں تے رکھ دی تھی فرما دیاں جاندی وری مزارہ دیکھ گئی سی اماں نے فرمایا سی زینب جدوں ویر دولا بن کے ٹرے تے چوبا جڑے بلے امیر حمزہ آئے ہوئے پٹکا میرے پتر حسن آئے ہوئے تلوار علی دی ہوئے دستار نانے دی ہوئے قدیاں تے چادر زارہ دا حصہ بھی رکھ دے ہوئی میرے امام دیاں کجیں تھروے کے دین عرض کر دیے ویران بے تو کیوں رونا ویرا تو دے پتر دی تمہار کے چلے ہیں عرض کر دیاں بے ویران میں تے پتر ویر تمہار کے چلیاں جوندہ روے تیرا زین العابدین تیریاں نسلہ تے قیامت تک جاری رہن گیاں بے ویرا میں تے اپنی نسلی کربلا چھڑ چلیاں میں سارا کچھ قربان اپنے ویر تو کر دیتا ہے میرا ویر روے نا عرض کر دیاں ویران میں دنوں بیکھیں اکبر دی لاش چک دیاں رویا نہیں
عباس دی لاش چکدیاں رویا نہیں، قاسم دی لاش چکدیاں رویا نہیں، انہوں محمد نو چکدیاں رویا نہیں، اصغر دے حلق جتیاں رکھدیاں رویا نہیں۔ فرما دیاں ویرا جاندی واری رویا کیوں ہے، میرے امام نے سینے دے نال بہن لایا۔ فرما دے زینب رواں کیوں نہ، اکبر نو میں ٹوریا، عباس نو میں ٹوردا رہیا، قاسم نو میں ٹوردا رہیا، اج میری واری آئی ہے، مینوں ٹورن والا بھی کوئی نہیں، اج نہ کو کسے دا پتر مر جائے، وہ لوگ افسوس کرن پورا پنڈ آندا ہے، اج کوئی مر جائے جنازے نو کندھا دین 4 لوگ آ جاندے نے، او دے پتراں دیاں لاشاں پیاں نے، حسین نال کوئی افسوس کرن والا بھی نہیں، او دے پتراں دے جنازے چکن والا بھی کوئی نہیں۔ رو کے فرما دے کاش میری امی ہوندی، اج مینوں تھپکی مار کے ٹور دیاں، اج کدے میرے پاپا مولا علی دے نانا ہوندے، اج مینوں تھپکی دے کے ٹور دیندے۔ نوجوان امام دیاں اکھاں تے اتھرو آ گئے۔ فرما دے جد معراج نبی نو ہوئی، جبریل برا کے لے آیا، جد علی والے خیبر چلے، نبی پاک نے آپ چڑھایا، آج کوئی نہیں واقع پکڑن والا، جدوں وار حسین دا آیا، پھر خیمے وچوں نکلی زینب، اس برقع منہ تے پایا، پکڑ رکاب اڑے دیا آنکھیں، لین چڑھیا مڑی دیا جایا۔ میں تے تیرے تو پتر وارے نہ تو کیوں رو گئے، ویر رومن تے پیرنا دے کلیجے پھٹ جاندے، کہ تو جاندی واری رومی نا۔ میرے امام نے انج کر کے نا ملک کشف سے بہن جدو بہن دے سر تے ہاتھ رکھیا نا ملک برادرہ، سیدہ زینب دی چیخ نکل فرما دیا جدو ویر پینا دے سرہ تے ہاتھ رکھ دے پیرنو کلیجے ٹھنڈ پہندی، پر حکیمیں دا ہاتھ رکھے میرا کلیجہ پھٹ چلے۔ فرمایا میں ٹور چلے آؤں، اپنے پردے دا خیال رکھی، مدینے تو لے کے کربلا تک میں حسین سا ہوں، کربلا تو مدینے تک تو حسین بن جاؤں۔ فرما دیا سارے انو قیدی بنایا جانا، فرمایا خیمے نو اگاں بھی لگنی، تے زینب اس ویلے پردے دا خیال رکھی، یاد رکھی تو اس زہرہ دی بیٹی جس سیدہ زہرہ دے بیڑے وچ کملی والے بیٹھے تے جبریل باہر دروازے چ کھڑا، میرے نبی فرمایا جبریل اندر آ جا، تے جبریل اولے ہو کے عرض کی کملی والے کیویں آواں زہرہ دا بیڑا، میرے آقا نے فرمایا تو تے فرشتہ تو تے آ جا، تے جبریل نے عرض کی تھی کملی والے فرشتہ ہونا اپنی جگہ، زہرہ دا حیا اپنی جگہ۔ گرامی قدر حضرات، اس ویلے بہن بول کے کہنے لگی ویرا جو تو پتر علی دا نا دی میں بھی زہرہ دیا، تو شہید ہو کے دنیا نو دس جاویں کہ تیرے ورگا ویر کوئی نہیں، پردہ میں بھی انجدہ کر جاؤں گی، دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں۔ فرما دیا دنیا ممبران تے بہ کے جدو تیری شہادت دے خطبے پڑھے گی نا، نال زینب دے پردے دے بھی خطبے پڑھے کرے گی۔ نوجوانوں میرے امام ٹورے ٹورے حضرت بی بی شہر بانوں کو لائے تے فرمایا تو میرے بڑیاں وفامہ کی دیا، تو میرے بچیاں دی ماں فرمایا میں ٹور چلے آؤں، تو ایران دے بادشاہ دی بیٹی ہے، تو ایران دی شہزادی ہے، فرمایا میں ٹور چلے ہاں تو میرے نہ بڑیاں وفاوا کی تھی زین اے شہر بانو میں تیرے تے بڑا راضی ہوں جوندا رہے تیرا زین العابدین تو میرے نہ بڑیاں قربانیاں دیتیاں پر انج کری جے تیرا دل کرے تے پاویں اپنے سورے مدینے ٹر جاویں تے پاویں پیکے ایران ٹر جاؤں تیریاں وفاواں میں یاد رکھاں گا۔ اس ویلے سید شہر بانو آخری ویلے ہاتھ جوڑے
عرض کی تھوڑے بچے دی ماما تے زندگی کٹھیاں گزری ہے کی ہویا جب میں ایران دی شہزادیاں تو تے جنت دا شہزادہ عرض کی لاجپالا ہن آخری ویلے قدمہ تے جدا تے نہ کر فرما دیا آتے 1 2 4 پتر نے نا کدے لکھاں بھی ہون تیرے جوڑے دی نوک تو وار دے عرض کر دیا لاجپال آخری ویلے کی تمنا میری بھی سن جو فرمایا بول شہر بانو عرض کی لاجپالا زندگی چ کدے کو خدمت چ کتا ہی ہوئی ہو اپنی ماں زہرا دا صدقہ معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے تے میں سنی نہ ہوئے میں نے جاندی باری معاف کرے آجے میرا اور گرامی قدر حضرات میرے امام خیمے چو نکلن لگے نا خیمے چو کوہرام مچ گیا میرے امام آکے نا تے زین العابدین جوان بیمار پتر دے سینے تے لیٹ گئے تے زین العابدین دے لبا چو بس اتنا ہی نکلیا پردیسیاں نال پیار کرنے والے کون ہے فرمایا اکھا کھول تیرا ابو حسین آئے امام علی مقام دے پتر نے اکھا کھولیاں تے بابا بلوے کے دکھی تھی بابا کتھے چلے فرمادے نے موت ہی چلے ہیں جتھے میرا اکبر ٹر گیا ہے زین العابدین میں اٹھ کے دوڑ لگائی تے خیمے دے بوئے جا کے بخار دی شدت نہ ڈگ پہ میرے امام زین العابدین دروازے چک کے لیا کے 4 پائی تے لٹا کے فرمایا کتھے چلے ہیں عرض کی تھی بابا جوان پتران دے ہوندے ہیں جب پیوہاں دے سر دی دستار ڈگ پوے نا پتران تو نہیں ویکھیا جاندہ بابا پہلے میں جاواں گا پھر تسی جائے فرمایا زین العابدین پترہ تیرا تے کربلا چے حصہ ہی کوئی نہیں قیامت تک میرے نانے دی نسل تیرے جو ٹورنی ہے چپ کر کے لیٹ جا عرض کی تھی بابا میں لیٹ جاواں پر میں قیامت نو دادی زارہ نو منہ کھڑا وکھانا جدو ویر اکبر نے اپنے سینے دے پھٹ وکھا کے کہنا میں کربلا چے حصہ پا کے آیا میرے ویر قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا کے کہنا دادی میری لاش تے بھی دھوڑے دھوڑے نے نکے نکے زین اونتے محمد نے اپنا لٹیا بچپن وکھانا ہے علی اصغر نے حلق دا تیر وکھانا ہے میں دادی نو کی وکھاواں گا میرے امام سینے لا کے فرمان لگے تیرے پیراں چ زنجیراں پھیڑیاں جدو تیراں دے نشان وکھان گئے تو دادی نو زنجیراں دے نشان وکھا لئی فرمایا پترا تو کربلا نہیں جانا آکھے ابو جی میں پھر قیامت نو کی وکھاواں گا فرمایا تیری میں نشانی چھڑ چلیاں ابو جی میرا کی حصہ ہے فرمایا پہلے آ میرے سینے چو فیض لا جڑا میں محمد دے سینے چو لیا سی قیامت تک ولیاں تیرے سینے چو فیض لینا ہے فرمایا پترا تیرا آئی حصہ ہے جدو میری سواری کربلا جو خالی خیمے والا ہی نا سکینہ ابو ابو کہہ کے رونا ہے انہوں سینے لا کے پیوان والا پیار دیویں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا نوجوانوں میرے امام ایک ایک کر کے سارے نو ملے کوہرام مچ گیا نوجوانوں جڑے ویلے امام خیمے دے دروازے دے اندر آئے سیدہ زینب رو کے فرما دیاں نے بیان محمد اٹھو بے روک لو مامو ٹر چلے سیدہ شہر بانو چیخ مار کے رو دیاں نے فرما دیاں بے زین العابدین اٹھے پٹر چلے میں فرما قاسم دی لاش تے آ گئی ہوں فرما دیا میں قاسم پترا تے چاچو چلے نہیں اٹھ روک لے نوجوانوں سیدہ ام لیلہ اکبر دی لاش تے لیٹ گئی ہوں فرما دیا میں اکبر اب اٹھ چلے نہیں بے اٹھ بابا نو روک لے حضرت عباس دی لاش تے کھلو گے سیدہ زینب فرما دیا عباس بیرا اٹھ میرا حسین ٹر چلے آئی انہوں کوئی روک لو آؤ سماؤ دیا خورا دیا چیخا نکل گئیاں فرشتے رون لگ پہ میرے امام خیمے چجا رہے او لوگوں قیامت سگرہ سمندر نبی دا نواسا جا رہے ہیں او جیدہ جھولا فرشتے جھولا دے رہے ہیں آج حسین اپنے گھر والے اکلا چھڑ کے جا رہے ہیں خیمے دے قدر کو رام مچ گیا بیبیاں پاکا آخدیاں نے کہ ٹر گئے سانو تلیاں چھڑے کے دس کیویں دل پر چاہیے ہجر لیا کے جڑی لا چلے سی میں
ससका दे नाल बुझाइए आदम यार यारा नू मिले दे असी किनों सीने लाइए जवानों मेरे ईमान अलविदा आखियाओ किड़बेले शहजादा हुसैन खेमे च बारे होन लगे दरवाजे च आए आवाज़ां आईयां तुहानू अम्मी दा वास्ता जे अजे न हो जाया अजे इमाम ने मुड़ के वेख्या बीबी रबाब दी आवाज़ फरमाया रबाब क्यों भी बुलानी अर्ज की लजपाला मैं अपने वास्ते नहीं बुलाया आप सकीना बेहोश हो गई लजपाला सकीना ने होश करा जाओ उसियों की वाले में केड़ा रंग दे जबानों बच्ची मदीने तो टुरी मके आई ओ सफर बिच रही नहीं वो मक्यों टुरी करबला आई रोई नहीं ओदे पानी बंद हो गया रोई नहीं ओदा चाचा पास गया रोई नहीं ओदा वीर अकबर गया रोई नहीं ओदा वीर असगर गया नहीं रोई पर जदों पापा टुरे सकीना चीख मार के बेहोश हो गई नौजवानों मां तबकियां देंदी है अर्ज की लजपाला सकीना ने होश करा जाओ तेरे ईमान ने बेटी नु सीने लाओ फरमाया नी सकीना नहीं उठ बाबा टुर चले सारी जिंदगी बाबा बाबा कहेंगी बाबा किधरे नजरी नहीं आने वो लोग दिया प्यों से बड़े मान देने अज भी कोई भाई बहन झिड़क मार दे बड़े राजा बाप कहते और मेरी धी झिड़का कोई ना मारे कि तुहाडा कुछ नहीं खाती एदा प्यो जे जूंदा है अज भी ईद दिहाड़े आ जाओ धियां भी तू कपड़े नहीं मंगदियां तुझे प्यों खलो मंगदियां होने क्योंकि धियां नो पता बाप दियां नो ना नहीं कर दे तेरे इमाम सैयदा दी नु सीने नाल लाया फरमाया सकीना उठ जाती वारी बाबा वेख लाई कि धियां लई परदे सुबह बाबले पुत्रा लई जागीरा चुप रहना कुछ ना कहना धिया धिया तकदीरा मेरे मां में दर सकीना नु प्यार करे 7 साल दी बेटी मैं लाहौर एयरपोर्ट तो जब उमरे ते चलिया मैं वेखे कि जवान बच्ची बेहोश लोग बच्ची नु पानी पिला रहे मैं क्या बच्ची नु की होया लोग आख्या सी साहब एदा दुबई टुर गया अब उन्होंने जांदे वेख्या ते बाप दी कंड वेख के ते बच्ची बेहोश हो गई ए अबू 2 साल बाद होना मैनू ख्याल आया किवें रोई हो बेटी जिन्हों पता बाबा टुर चले ना होना कोई नहीं वो किवें रोई हो बेटी मेरे इमाम सकीना रोंदे छड़ के टुरे शिमर पे आवाज़ा देवे हुसैन बाहर आ मेरे इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला नु सकीना नु छड़ के जदों खेमे ते बाहर आए अखा चथू को केड़ा रंग देवा मेरे इमाम सवारी नु टोर देने टुरदी नहीं घोड़े दे काने फरमा लगे मैंने पता तू सवेर दा लाशा चुक चुक के थक गया तेन मैं कसम देना एक बार मैनू करबला लै जा तेरा मेरा वादा है मेरे बाद तेन कोई लाश नहीं चुकनी पवेगी घोड़े आसमान पर बैठ के अर्ज की रब्बा जे इब्राहिम दी छुरी बोल सकती है तो मैं नहीं बोल सकता 2 घड़ियां तौफीक दे मैं मुहम्मद दे दो तो ना 2 गल्लां करा और घोड़े ने अर्ज की लजपाला मेरी वफा ते शक ते न कर सोने साहबे काफ न लगा ते कुत्ता ही वफादार हो गया ते सारी जिंदगी तेरे कदमां नाल गुजारी पर मैं टुरदा क्यों नहीं घोड़े अर्ज की टुरा कि मैं एक बारी मुड़ के पीछे ते देखो
لے جب پھٹ جاتا میرے امام نے سواری تے بیٹھے ہیں جو ویکھے نہ مڑ کے جدو سکینہ نو ہوش آ گیا تو سیدزادی نا پردے چو باہر تے نہیں نکل سکتی پر انہیں نکے نکے ہاتھ خیمے دی اوٹے چو جوڑے نے تے اس طرح کر کے کھڑی میں کیڑا رنگ دے سکینہ رو کے پہ آخری ہے بابا اجے نہ جایا جائے سکینہ مر جائے گی کہندی ہے بے گھوڑے بابا لے کے نہ جائیں میرا چاچا آواز گیا اجے نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا قاسم گیا نہیں آیا اجے تے میرا ویر اصغر بھی نہیں آیا وہ تو خالی پنگوڑا ویخنیاں گسیوں دینے بے بابا لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں میرے ایمان گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے نال لایا فرمایا سکینہ ندیے چپ کر جائے جو نہیں خرید سکینہ نکے نکے ہاتھی جوڑ لے کہن لگی بابا پردیسہ میں چلے آکے تیاں نل بھی جو نہیں خرید میرے ایمان نے فرمایا رونا نی سکینہ میں پانی لگی ہوں سکینہ گھٹ کے جب ہمارے آؤ کہن لگی بابا چاچا پانی لین گئے اجے نہیں آئے بابا تسی نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی کہن لگیاں بابا کنو یا کھائیں رواں گی چپ کون کراوے گا مدینہ کی دے نال جواں گی کہن لگی بابا آج مدینہ چلنے کہن لگی بابا تسی نہ جایا جائے نکی تے سینے تے سواگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امی نال تے اصغر سو جائے فرمایا سکینہ مدینہ دیاں گلان کربلا تے قانون بدل گئے نہیں تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاتی بری تس جاؤ یتیم کنوں کے دینے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے کہن لگی بابا ہمیں سارے پہ کے دینے سکینہ یتیموں چلی سینے لگا کے فرمایا نہیں ہے نجیدہ باپ مر جائے وہ بچہ یتیم ہو جائے سکینہ گھٹ کے جب ہمارے آؤ کہن لگی بابا میں یتیم نہیں بنا بابا میں بیٹھے آئے یتیم تین پرانچ بیک روندین بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں وہ دے دیوارہ لگ کے روندیاں بابا یتیمانوں تے پوچھدائی کوئی نہیں کہن لگی بابا میں یتیم نہیں ہونا تیرے ایمان سینے لا کے روئی جا رہے کہن لگی بابا کنہ دیاں تے باپ مر جان او تے بھی رکھ لے ہوندیاں میں کتھے جاواں گی میرا تے ویر بھی کوئی نہیں میرے ایمان نے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ وہ لوگوں صبح کماتے جاندے آؤ بچے لتانوں چمٹ دینے ماما کھچ کے اتار دیاں بچیاں دیاں چیخاں نکل دیاں اکی میں روئی ہوئے گی جب زینب نے کھچ کے سینے نہ لے اتارے آؤ چیخ مار کے کہن لگی پھپھی اماں بابا بیخ لین دے تھوڑی دیر دے بعد تینوں ویر نہیں بناؤ مینوں بابا نہیں اللہ بناؤ سیدہ زینب کھچ کے لے کے خیمے جا رہی ہوں فرما دیئے جنہ دکھاؤں او دل پر راضی
سکھیا نا تھی وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے شالا مرن نا ویر کسے دیں نہ ہون نمانیاں بہنا کس بہن جاؤں ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوان جڑے ویلے تیران دی بارشیں آ گئی پھر سارا جسم حسین سخیدہ تیران نال پروتا پھر بھی سید ریت تپیتے نیت نماز کھلوتا سکینہ نو انج چھڑ کے جانا کو سوکھا سی پر میرے امام گئے جدو سواری تو نیچے آمد لگے نا ایک سفید رنگ دی جولی ظاہر ہو تے آواز آئی آ جاوے میرے پترا آ جاوے میرے پترا میں جان تیرے تو واری گرامی قدر حضرات سید ہزارہ پاپا کنی جولی پھیلا کے آکھیا آ جاوے پترا میں تیری ماں ہیں یا میں تینوں زمین پر نہیں بکن دے مانگی امام نے سب کچھ قربان کیتا کیوں کیونکہ نبی دا کلمہ تیرے میرے تک پہنچ جاوے آج جڑی 5 وقت مسجد جو اذان دی آواز آن دی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے یہ اذان پہ دس دیئے یزید ہار گیا تے حسین جت گیا اللہ تعالیٰ میری توڑی حاضری کو قبول فرمائی آمین و آخر